لوگاں نو آندے سن نماز پڑھیا کر، آپ نماز نہیں سن پڑھ دے. لوگاں نو آندے سن تہجد پڑھیا کر، آپ تہجد نہیں سن پڑھ دے. لوگاں نو آندے سن صلہ رحمی کریا کر، آپ رشتہ داراں دے لگ نہیں سن لگ دے. لوگاں نو آندے سن والدین دی فرما برداری کریا کر، آپ والدین دی نافرمانی کر دے سن. لوگاں نو آندے سن اپنیاں بہناں دا خیال رکھیا کر، اپنیاں بہناں نو نہیں پوچھ دے سن. لوگاں نو آندے سن اپنے محلے داراں دے نال اچھا سلوک کریا کر، آپ انہاں اندر عمل کوئی نہیں سی. ایسے لوگ جڑے اپنی زباناں چو واسطے کر دے سن، ایسے لوگ جڑیاں تقریراں تے کر دے سن، ایسے لوگ لوگاں نو تے منع کر دے سن، ایسے لوگ جڑا لوگاں نو تے روک دے سن، لیکن آپ عمل نہیں سن کر دے. نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ پاک ایسے خطباء نو، اللہ پاک ایسے لوگاں نو، اللہ پاک ایسے مولویاں نو کل قیامت دے دن انہاں دی زبان نو کٹ دین گے وڈیاں وڈیاں کینچیاں دے نال.